اکھ موت وی اے تے اکھ زندگی وی۔ واہ۔ اکھ موت وی اے تے اکھ زندگی وی، اکھ سارے وجود دی رکھ ہوندی۔ جی۔ جس اکھ نے اکھ دی شرم رکھی، اس اکھ دی زندگی وکھ ہوندی۔ او دکھ اکھ دا لکھ ہزار نعمت، او اینی اکھ دی شان نی ککھ ہوندی۔ او اکھ پت دا دل سردار ہوندا، او سچا دل ہوندا، سچی اکھ ہوندی۔ واہ۔ تے کسے اونٹ تائیں طعنہ ماریا اے کہ تیری ہر شوخی زوردار پھڑ لئی۔ واہ۔ چیر کے نک تے تینوں نکیل پا کے تیری اڑی بندے سمجھدار پھڑ لئی۔ تے اونٹ آکھیا توں نہیں رمز سمجھی، ہو کے مست میں مست رفتار پھڑ لئی۔ تے پاٹا نک تے کی سردار ہویا، شکر اے سائیں نے میری مہار پھڑ لئی۔ واہ جی واہ، واہ۔ ماشاءاللہ۔ غیر اللہ دے فتوے لان والے، مینوں دس میں کس طرح غیر چماں۔ واہ۔ غیر اللہ دے فتوے لان والے، مینوں دس میں کس طرح غیر چماں، جتھے اللہ اور نبی دے ولی بیٹھے، انہاں جگہ دے چمکدے نعلین چماں۔ مینوں شر پسند پسند نہیں او۔ او مینوں شر پسند پسند نہیں او، او خیر والیاں نوں سمجھ خیر چماں۔ او ہوندا حج نصیب سردار سائیاں، جدوں اپنے پیر دے پیر چماں۔ واہ۔ ہوندا حج نصیب سردار سائیاں، جدوں اپنے پیر دے پیر چماں۔ تے لکھدے نے کہ ملا رہن دے رب دا واسطہ ای۔ واہ۔ ملا رہن دے رب دا واسطہ ای تے ٹٹے دلاں دی نہیں آواز ہوندی۔ واہ واہ۔ تینوں منبر کھڑکان دا پیا چسکا۔ آہا۔ گل راز والی اندر راز ہوندی تے خودی غرور تکبر پھڑ دور سٹے۔ آہا۔ نیڑے یار دے عجز نیاز ہوندی۔ واہ۔ تے جنہاں سامنے یار سردار ہووے، عاشق زاد دی نہیں نماز ہوندی۔ واہ جی واہ۔ کوئی کجھ آکھے تے کوئی کجھ آکھے۔ واہ جی۔ کوئی کجھ آکھے تے کوئی کجھ آکھے تے کیہدی گل نوں منیے جھب کر کے۔ کوئی کجھ آکھے، کوئی کجھ آکھے، جی، جی۔ کیہدی گل نوں منیے جھب کر کے۔ کوئی بتاں نوں پیا گالاں کڈھدا ہے، ہاں جی۔ تے کوئی بتاں نوں پوجن ثواب کر کے۔ اسی فقر آں سچیاں کہن والے۔ جی، جی۔ اسی فقر آں سچیاں کہن والے، او ملا وانگ نہ دسیے جھب کر کے۔ واہ۔ او رب بندے چوں ہی ملدا سردار سائیاں، جیکر بندے نوں منیے رب۔ واہ، واہ۔ رب بندے چوں ملدا سردار سائیاں، جیکر بندے نوں منیے رب کر کے۔ تے شعلہ ہیٹھ تے اوس دے ککھ گلے۔ واہ۔ شعلہ ہیٹھ تے اوس دے ککھ گلے، نہیں مچدی، نکلدا دھوں رہندا۔ آہا۔ اندر عشق دی اگ وجود خاکی، اکھاں روندیاں تے بند منہ رہندا۔ تے یاد یار دی روجھ تے سوجھ اندر، ویہلا نہیں جدوں لوں لوں رہندا۔ واہ۔ تے حجرے دل دے وچ سردار سائیاں، اوتھے میں نہیں مڑ توں رہندا۔